یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والیو، روزے تواڈے تے فرض کر دیتے گئے نے جس طرح کہ تواڈے تو پہلے والیاں امتاں تے اللہ پاک نے روزے فرض کیتے سن، لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تاکہ تسی متقی بن جاؤ۔ حضرات محترم، روزہ ہے کی چیز؟ کھان پین اور مباشرت تو رک جان دا نام روز ہے، اسی طرح اکھاں دا بھی روز ہے، اسی طرح زبان دا بھی روز ہے، اسی طرح کناں دا بھی روز ہے، اسی طرح انہاں ہتھاں دا بھی روز ہے، انہاں پیراں دا بھی روز ہے۔ فرمایا کہ جس وقت انسان روزے دی حالت دے اندر اپنیاں اکھاں نو بد نگاہی تو محفوظ فرما لیندا ہے، اپنے کناں تو محفوظ فرما لیندا ہے، اپنے زبان نو فضول اور لغویات تو محفوظ فرما لیندا ہے، جس وقت بندہ اپنے ہتھاں نو اور اپنے پیراں نو برے فعل تو محفوظ فرما لیندا ہے، فرمایا اللہ تعالیٰ دی ذات اس بندے تے اپنی خصوصی رحمتوں دا نزول فرما دیندی۔ میرے دوستو، جس طرح انسان کھان پین تو اور مباشرت تو اپنے آپ نو محفوظ کردا ہے نا، اسی طرح جسم دے اور بھی اعضاء نے انہاں نو بھی گناہاں تو بچاؤ اور اللہ اور ان دے رسول دے ذکر وچ زیادہ تو زیادہ ٹائم گزارو، لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔